اگا آ جاؤ، اگا جگہ خالی پی تھوڑی اگا آ جاؤ. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین الصراط المستقیم صراط علیہم غیر المغضوب اللہم صلی علی محمد وآل محمد. مولا کائنات تھوڑا ٹر آیا، بانیان دا صف ماتم بچھایا، تمام ذاکرین دی پڑھائی، میں حقیر دی ڈپٹی 12ویں سرکار دے دربار پہنچے تے عبادت شمار فرما دینا. ہر مجلس وچ دعا کرینا او گھر وسدے رون جڑے اپنے وسدے گھراں نوں تالے لا کے انہاں دے غم وچ رووݨ آندن، جندے گھراں نوں تالے لگے تے وت کھلے نہ. جڑی اکھاں حضرت امام حسین علیہ السلام دے غم وچ روندیاں، دعا ہے کہ دنیا دے کسے غم وچ نہ روے. اے ذکر توڑیاں نسلاں دے نصیب ہو گئے. اس غم دے علاوہ خالق پن دنیا دا کوئی غم نہ دے وے. تو سمجھتے رہو یہ بہت عظیم عبادت ہے. تسا مکان دیون آندے ہو تو مکان جھلن والے آندے. میرے چوتھے امام تے ایک مومن سوال کیتا کہ مولا تساں فرمایا ہی کہ جیڑی یاد تے میرے بابے دی مجلس ہوئے مکان ہی آندن مکان دیون تے میں مکان جھلن وینا. مولا ہن تواڈے بابے دے محباں دی تعداد زیادہ ہو گئی ہے. ایک دن اللہ جانے کتنیاں جائیں جتھے صف عذاب وچھدی ہے، تساں ہر جگہ تے ویندے ہو. مولا فرمایا شک نہ کر، میں کائنات دا امام ہاں. اگر پوری کائنات ہکے ٹائم ہکے دی مجلس ہوئے مکانی آندن میں مکان جھلن وینا. میں مجلس دے ٹائم تے وینا. مجلس والی جات تے صبح دی نماز مڈیاں پھوکیاں پڑھ دیاں تے دروازے والے پاسے ویکھ کے دن ایک نہیں 9 کوہا کہ تریاں سے جویں لگدے ہی کچھ نہیں. آؤ میرے تسے برا دے غم وچ رہو. مولا تواڈیاں مکانا قبول فرماوے. سمجھتے رہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار لعنت. الصلاۃ والسلام
ولا من كان نبيا آدم بين الماء والطين صلوات پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے مل کے اونچی صلوات پڑھو سید ثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات اللہ بالسائفین آتائین برمحائین ضربت علیم فی یوم الخندق افضل من عبادت ثقلین صلوات الحسن والحسین نعرہ حیدری علی الصلاۃ والسلام علی سیدات الجلیلۃ المخدومات المحرومات عن میراث ابیہا سیدات النساء العالمین اللہم پڑھدا پیاں بے سارے ہاشمی ایک پاسے وسدے رہو پڑھدا پیاں بے سارے ہاشمی ایک پاسے سجاد دی منزل بئیے جے کنجل دیاں بلدیاں خیمیاں وچ پگ پیو دی بننی پڑھدا پیاں تائین شباب دے عالم وچ جھوک کمار سجاد دی گئی وسدے رہو داویں دی رات میری سین آلیا اپنے خیمے دے وچ قرآن دی تلاوت کریں دے پیان جو یکدم گھوڑے دے ٹاپن دی آواز آئی میری سینہ دیا آن ونج پتہ کر غازی تے سجاد دے ہون دیا میرے خیمے دے باروں گھوڑے کون پیا بھجائندہ ہے آن واپس والے آئے ایویں نہیں واللہ روندہ ودہ ہے ادھے اماں شام دا قافلہ آیا ہے
تئی قافلے دا سلار دا نا شمیرے تے ساڈے خیمیاں دے بارو گھوڑے پیا بھجیندا ہے میری سین دا وین بلند ہویا ہایو میرا کربلا دا غریب ویر ہایو میرا تصویر سجاد پھپھی دے روون دی آواز سنیے حقل مار کیا دا باکر جی بابا جلدی وان پتہ کر میری زندگی اچ میری پھپھی کیوں پئی روندی ہے تھوڑی جئی دیر دے بعد باکر واپس ولے آئے ادا بابا خیمیاں دے بارو شامی گھوڑے پہ دوڑیندن میری دادی دے وین پہ آندن جلدی دے نال اٹھے آئے کہیں مجاہد نس سڑیا کوئی تلوار نس چائی بھجدی جاتے نیزہ چایس نعرہ تکبیر بلند کی تس 80,000 کمینے نو میدان چو بھجایس عمر ابن سعد دے خیمے دوتے نیزہ دی چونج رکھ کے دا کمینہ میرے بابے دی شرافت کو کمزوری سمجھے نہیں میرے بابے دی لڑن دی مرضی ہوئے کہیں مجاہد دی لوڑ نہیں ہکا میکو تے چاچے غازی کو آکھے وانج لڑ اساں ہوں ویلے ولسوں جڑے ویلے کربلا دا میدان خالی ہو سی او لڑدا نہیں او کلا نہیں اندے نال زینب ہے تو کمزور سمجھے نہیں نعرہ تکبیر بلند کی تس ادو کمینہ کوئی جوان ہے تا بھیج میرے امام تکبیر دی آواز سنیے حقل مار کیا دن عباس ونج میدان چ ونج وے کون ودا لڑدا ہے مدت تو بعد میرے بابے دے لہجے تکبیر دی آواز آئیے عباس ٹبے دی چوٹی تے چڑھا دا میں کو تنیوے لڑن دیندا سجاد ودا لڑدا ہے سیدہ دا وانجو کو آکھ والا کربلا دا غریب سڑیندائی عباس ٹبے دی چوٹی تے چڑھا حقل مار کے دا سجاد الہیہ والا اسا جنگ نہیں لڑنی اسا چپ کر کے کس کو وجنا ہے بس دے رہو سجاد پچھتے واللہ نیزے دی چونجی چو خون دی دھارے سیدہ دا کہنے گیا میں بابا میدان کہندے کل اجازت لئی آئی بابا غیرت اجازت دا ٹائم نہیں دیتا میری زندگی شامی گھوڑے پہ بجیندے آئیں میری پھپھی دے وین پہ آنے سیدہ دا نیزہ کیوں چاہی ودا ہیں تین لڑنا نہیں تین پھپھیاں دے نال شام ونجنا ہے کوئی مدت دا بیمار نائی جڑے ویلے بابے آکھے شام ونجنائی نیزے کو گوڑے تے رکھ کے دو ٹوٹے کی تس پیو دے قدمچ رکھ کے آدھا لڑنا نہیں تا مچائی کیوں ودا بابا کہیں کو بھیج جڑا میرے خیمے جنگی سامان پیا چوالا میرے کڑے کام دا ہے اپنے خیمے چایا حقل مار کے دا باکر دی ماں جلدی کر میں کو بستر بنا دے میں کو بخار ہو گئی میری سینہ دی میں بستر بنایا ہے بستر بناون تو پہلے میرا وارث زمین تے سم گیا ہے کئی ویری بلائم جواب نستیتا ابالی ٹر دی آئیے اتھائیے جتھے ملکہ شام بیٹھی آئی اد یہ پھپی بان دا ویلا نہیں جلدی آ موجڑ دی پئیاں میرا وارث مردہ ویندائی ایڈی ابالی ٹریے ملکہ شام ایک چادر دا لڑ سارتے دوجہ لڑ دا زمین طواف کریں دی آندیے بچڑے دا سار چاہ کے جھولی چ پایاس منہ چوم کیا دیکھیا بن گیا اجا دا چاچا غازی بھی کو لئی اکبر بھرا بھی کو لئی ادھا پھپھی اماں بابا دا شام ونجنا ہے او بدماش لوگ ہیں تے تو علی دی دیئے بی بی ادھے ٹرنا میں مردہ تو ہیں تو اپنے آپ نو سمال شام جانے تے زینب جانے وسدے رہو جدہ شام دا پتہ لگا کمر جھوک گئیس پانی نائی وط رات روندائی باکر پوچھیا بابا زیادہ تکلیف کنہ جائیں تے ہوئی تے پہلے آکھیا میں کو مسومہ بہن دے سوال نہیں بھول دے تو کو بھول ونیا مسومہ دے سوال نہیں بھول دے
جڑی آدھی سجاد شام وچ ہوا نہیں گھلدی، جڑی آدھی سجاد شام دے قیدی کداں وطن تے ولدن، میں آدم ہر کہیں ول وجنا ہے کہ تیں شام وچ رمنا ہے، او ٹائم نہیں بھولدا جڑی بابے نال نہیں بھولیندی، جڑی آدھی چادر دیو جندہ کلمہ پڑھ دیو میں مدینے والے محمد دی دھی ہاں، چادر نے دے تو بدماش ہٹاؤ، بدماش نے ہٹیں دے تو چراغ بجھاؤ، میں کلی نہیں میرے نال 9 بھر جائیں، بس دے رہو۔ دوجی ویری شام آیا ہے، 18 وراواں دی بھائن یسرب دی واز شہزادی غازی دی سائن شام دے باروں جنگل اچ دفنائی سے، پھپھی کو دفنا کے فیضہ دے گل اچ بائی پا کے آدھا ڈاڈی وطن تے ونجائیں، فیضہ دے کیڑی وطن سجادہ دے مدینہ، فیضہ دے میڈا مدینہ وطن نہیں، سیادہ دے حباج پہنچاواں، فیضہ دے میڈا ہو بھی وطن نہیں، سجادہ دے وط کیڑی وطن، فیضہ دے میڈا وہ وطن جتھے زارا دی دھی دی کبری آدھی شام دے جنگل اچ دفنائی علی دی دھی، وسدے رہو وسدے رہو، ٹور گیا سجاد رہ گئی فیضہ، 36 سال زہرا دی دائی زہرا دی دھی دی قبر تے رہی ہے، میں نے اتر سوال کرو 36 سال بیٹھی رہیے نہیں بیٹھی، نیند کوالیا دی قبر تے رویا، دیگر دی نماز تو فارغ ہویا، دوئے ہاتھ متھے تیرا کیا سین، اجازت دے میں معصومہ دی قبر تے ویلی، آکیا نہیں لاندا پیا او شام دے لوگاں تو ڈر دیئے، وسدے رہو 9 میل سفر کریا، معصومہ دی قبر تے آویا، ساری رات معصومہ دی قبر کوئی جہان دے نال آ کے سمیا جویں حسین سمدائی، صبح دی نماز معصومہ دی قبر تے پڑھیا، دوئے ہاتھ متھے تے رکھیا کہ اجازت دے نہیں چڑھدا پیا ہے، میں عالیہ دی قبر تے ویلی، او علی دی دھی غازی دی سائنے مت کوئی غیر لگاوے، وسدے رہو 36 سال 18 میل دا سفر کریں دی رہیے، 24 محرم دا دین دیگر دی نماز عالیہ دی قبر تے پڑھی سے، کوشش کی تے جھوٹھی وہاں معصومہ دی قبر تے ونجا، اٹھی نہیں سکی زہرا دی دائی زہرا دی دھی دی قبر تے جھڑ گئی، آدھی میری طاقت مک گئی ہے، آج حسین دی دھی دا پیغام پہنچا، آج دائی نہیں آ سکتی، میں نوکرا میری طاقت مک گئی ہے، میں اٹھ
اٹھی نہ سکدی شام دا ٹائم ہوئے آلیہ دی قبر کو گالا کیا دیے سین میں جاننی ہاں میرا آخری ویلا ہے 36 سال تیری قبر تے گزارے ہم کوئی مکانی نہیں آیا جائیں تک بھراوان دی مکان دیتی ہوئے اجازت دے تک بھراوان دی مکان دے قبر لیے قبر جوال آیا ماں مکان دیویں تا پہلے علمال دی دیویں آدھی سائن تیرے غازی دے وڈے ارمان تیرے براد کسن دے وڈے ارمان تیرے قرآن چاون دے وڈا ارمان آدھی سائن سارے ارمان نہیں بھول دے اے ارمان نہیں بھولدا ساری زندگی تواڈی نوکری کیتے ہن آخری ویلا اے میں مردی پیاں میرے ہاتھ پیر بناون والا کوئی نہیں بی بی آدھی اپنے آپ کو بے وارث نہ سمجھ تیرے 2 بچڑے امام سجاد نام دی حقل مار باکر نام دی حقل مار کیا دی سجاد سفران دی بھائیوال دا آخری سلام آدھی پردے میرے ہاتھ پیر بنا جڑے ویلے سجاد نام دی عقل ماری سجاد دی کیڑی حالت ظاہر ملی ہوئی ہے طاقت مک گئی ہے جڑے ویلے فیضا عقل ماری ہے ظاہر بھول گئی ہے زمین تے تلیاں ٹیک اٹھی دایا ہے شام والے پاسے وے کیا تیڈی مک گئی ہے میں کوئی ظاہر مل گئی تیرے وڈے ارمان باقرہ دے بابا کیا نقصان ظاہر بھول گئی ہے آدھا ایک ویری ظاہر ملی لکھاں ویری ملیا وڈا نقصان پیوندا ہے اجو کلی پئی ٹردی جے خالی ولی دا جنازہ چاہیائی میرے بابے دا جنازہ چویندی رہی میرے ڈاڈے دا جنازہ چویندی رہی وسدے رہو فیضا فیضا کے سجا دی اکھا بند ہوئی کفن ملیا ہے غسل ملیا ہے اکھی چرات رہی پہ رک دی جنازہ تیار ہوئے جنازہ چویا ایک جنازہ چویا نہیں جنازے کمڑا شروع کی عقل مار کیا دے باکر مڈا جنازہ رکھے بابا کیوں رکھویں نئے سیدہ دا مودا پترا جن جنازہ کرنا چاہیا لاؤ جنازہ میرے بابے دا جنازہ تیری دھوپ تیری ہے او آیا کھڑا ہے پہلے میں کو بابے کو ملنے حسین آئے سیدہ دا بچڑا تیرے وڈے ارمانیں سجادہ دا بابا چنگاریوں ایک ویری کوس کے سامگی آئے میں 71 بازار دے ہر موڑ چکسداریاں جڑی بابے نال نائی بلندی آدھی چادر دیوا میں نبی دی دھیاں بابا جڑی تڑے سینے تے سمدھی آئی رسیاں نال شام دفنائیں آواز آئی دو اکبر بھرا گی آئی
سجادہ دا بابا سارے نال بلے سا میں اکبر نال ناراض ہاں سیدہ دا کیوں ناراض ہے ادا ہون آیا ہوں ویلے کیوں نہیں آیا جدائیں دی پالن والی ماں ٹری آئی او شام دا جنگل آئی جڑی آدھی آئی سجاد منا اکبر